نبی نے فرمایا رمضان تے قرآن قیامت نو گناہگاراں نو ڈھونڈ ڈھونڈ کے بخشش کروان گئے آخرت دی سرمایہ کاری ہے نا دنیا دی سرمایہ کاری تینو نقصان وال لے جائے آخرت دی سرمایہ کاری تینو ڈھونڈ ڈھونڈ کے میرے نبی نے فرمایا رمضان تے قرآن قیامت نو اپنے کاری تے اپنے روزے دار واسطے رب نال جھگڑے کرے گا تے جب تک اللہ کولو بخشوا نہیں لوے گا اونی دیر تک رمضان بھی اللہ دی بارگاہ وچ کھڑا رہے گا قرآن بھی کھڑا رہے گا او مقام لے کے دے گا جڑا رمضان تے قرآن دی اپنی مرضی ہوے گی گرامی قدر حضرات اللہ دی بارگاہ وچ ضد کر کے گناہگاراں نوں بخشوان واسطے رمضان آ رہے ہے اللہ نے جدو قرآن مجید فرقان حمید اپنے محبوب دے غلامہ تے روزہ فرض فرمایا پڑھا قرآن تھوڑا جا اور اچھا بولو اللہ کریم نے رجا فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ میری شاہ فرمایا اے ایمان والو میں تواڈے تے رمضان دے روزے فرض کر دیتے نے اللہ نے یا ایوہ الذین آمنوا کہہ کے دس دیتا روزے فرض بھی مومناں تے کیتے نے رکھنے بھی ایمان والے آنے نے اج لوگ کہندے نے کوئی نصیباں والا روزے رکھے گا بے شک نصیباں والے ہی رکھ دینے اللہ نے قرآن مجید جو فرمایا اے ایمان والو جدو روزیاں دی واری آئی فرمایا اے ایمان والو جدو جمعے دی واری آئی اللہ نے فرمایا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة یوم الجمعہ جمعہ دیواری آئی فرمایا ایمان والے تے فرد کیتا جد درود دیواری آئی فرمایا یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما لوگ کہندے نے میں روزہ نہیں رکھیا کوئی کہندا میں جمعہ نہیں پڑھیا کوئی کہندا میں اذان تو پہلے درود نہیں پڑھدا قرآن مجید نے فیصلہ فرما دیتا فرمایا روزہ بھی مومن رکھدا ہے جمعہ بھی مومن پڑھدا ہے محمد درود بھی مومن پڑھدا سبحان اللہ یہ تحفے ہیں نہیں مومناں لئی اپنے واسطے نے نا بھائی کڈا پیارا لقب ہے اے ایمان والے اللہ نے ساریاں سونیاں چیزاں دتیاں ایمان والیاں نو اللہ نے رجا فرمایا یا ایھا الذین آمنو کتب علیکم فرمایا میرے نبی دے غلام میں تواڈے تے روزے فرض کر دتے نے فرمایا کما کتب علی الذین من قبلکم فرمایا جویں تواڈے تو پہلیاں تے میں روزے فرض کیتے تاکہ یار دے غلاماں نو خیال نہ آوے کہ اللہ نے اورے روزے ساڈے واسطے رکھے نے اللہ اورے سانو بھکھیا رکھنا چاہندا ہے اللہ نے یار دے غلاماں نو تسلی بھی دتی فرمایا میں تواڈے تے نہیں تواڈے تو پہلیاں تے بھی میں روزے فرض کیتے نے عرض کیتی یا لگیا تو سانو بھکھا رکھنا چاہنا ہے عرض کیتی یا گرمی بڑی ہے پیاسا رکھنا چاہنا ہے فرمایا نہ میں تینوں بھکھا رکھنا چاہنا نہ میں تینوں پیاسا رکھنا چاہنا عرض کیتی یا اللہ روزے کیوں دے رہے ہیں فرمایا لعلکم تتقون اللہ فرمایا میں تینوں متقی ویکھنا چاہنا اللہ فرمایا روزہ رکھ میں تینوں متقی بناواں انجینئر بنن واسطے نہ پڑھ لینا ہے ڈاکٹر بنن واسطے نہ پڑھ لینا ہے ڈپٹی بنن واسطے نہ پڑھ لینا ہے وکیل بنن واسطے نہ پڑھ لینا ہے اللہ فرمایا متقی بنن واسطے روزہ نہیں رکھ سکدا
اللہ فرمایا متقی بننا ہی روزہ رکھ عرض کی دیا لجے متقی بنا کی دے گا اللہ فرمایا الاولیاء الا المتقون اللہ فرمایا روزہ رکھ متقی بنے گا متقی بن جائے میرا یار بن جائے